سب توں پہلاں جناب، ایہہ علی بھائی دی گل سنو جناب۔ ایہہ دیکھو پھپھی دے بارے وچ کی بولن ڈیا۔ گرمیاں دے وچ پردہ نشین ہوئی تے 40 دن ددھ دی سبیل۔ جس طرح پھپھی دے بارے دے وچ غلط زبان استعمال کردا نا، ایس طرح ای زبان کدی اپنی ماں دے بارے وچ استعمال کرے ہاں، اپنی بھین دے بارے دے وچ استعمال کرے ہاں۔ پھپھیاں دا رشتہ اک اینا کو قیمتی رشتہ ہوندا اے کہ جناب پھپھیاں جیہڑیاں نا اینیاں اپنی اولاد دے نال پیار نہیں کردیاں جنیاں اپنے بھرا دی اولاد دے نال پیار کردیاں۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا اپنا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ اج جی تہاڈے نال بڑے اک اہم مسئلے دے اتے گل کرن لگے آں تے ایہہ اک رشتے دے اتے گل کرن لگے آں، جیہڑا بڑا پیارا تے بڑا خوبصورت رشتہ ہوندا اے پھپھی دا۔ سب توں پہلاں جناب، ایہہ علی بھائی دی گل سنو جناب۔ ایہہ دیکھو پھپھی دے بارے وچ کی بولن ڈیا۔ فوجی، میری اک گل منو گے؟ میں کہیا میں چھولے چبنے آ تے چھولے کُلاں تے ای چب ہوندے۔ پھپھو جی، کی صلاح وا؟ میں تے کہندا کٹے ہوئے فروٹ وی کھوا دے۔ اچھا پھپھو، مینوں فیر سوچ سمجھ کے دسیں۔ خدا دی قسم اے، سارا فروٹ اپنے ہتھاں نال کٹوں۔ لوکی کیلیاں دے چار چار ٹکڑے کردے، میں دو دو کروں۔ تیرے چولاں دے وچ کٹا پاؤں۔ جے توں ایسے گرمیاں دے وچ پردہ نشین ہوئی تے 40 دن ددھ دی سبیل لاؤں۔ اب ایہہ تسی چیک کرو، ماں دے بارے وچ ایہہ کی کہن ڈیا۔ ماواں باجھوں کنے درد ونڈاؤنا اے، ایویں ای بوہا کھڑکیا کنے آؤنا اے، ایویں ای رولے پا نہ اوئے کانواں لبھدیاں نہیں۔ ٹر جاون اک وار تے ماواں لبھدیاں نہیں۔ ہاں جی دوستو، دیکھیا جے جناب، پھپھی دے بارے دے وچ علی بھائی نے کہیا اے، کتے فسادن پھپھو دے ناں توں مشہور اے جناب، ایس طرح دی زبان استعمال کردا وے، کدی کسے طریقے دے نال پھپھو دے بارے وچ ویڈیو چاڑھدا، کدی کسے بارے دے وچ ویڈیو چاڑھدا وے۔ تے ایہہ کوئی چنگا کنٹینٹ نہیں۔ چنگا کنٹینٹ ایس واسطے نہیں کہ یار، پھپھی دا رشتہ جیہڑا نا بڑا پیارا رشتہ ہوندا اے۔ جس طرح پھپھی دے بارے دے وچ غلط زبان استعمال کردا نا، ایس طرح ای زبان کدی اپنی ماں دے بارے وچ استعمال کرے ہاں، اپنی بھین دے بارے دے وچ استعمال کرے ہاں۔ پھپھیاں دا رشتہ اک اینا کو قیمتی رشتہ ہوندا اے کہ جناب پھپھیاں جیہڑیاں نا اینیاں اپنی اولاد دے نال پیار نہیں کردیاں جنیاں اپنے بھرا دی اولاد دے نال پیار کردیاں۔ تے علی صاحب نے اس رشتے نوں پامال کر کے رکھ دتا اے۔ ایہہ دسے ذرا کہ آن والی نسل نوں ایہہ کی پیغام دین ڈیا وے کہ پھپھیاں جیہڑیاں ہوندیاں نیں اوہ جھگڑے کرن والیاں ہوندیاں نیں، پھپھیاں جیہڑیاں ہوندیاں نیں اوہ لڑائیاں کرن والیاں ہوندیاں نیں، یا گھراں دے وچ اوہ جھگڑے تے فساد پیدا کرن والیاں ہوندیاں نیں۔ تے علی بھائی، تہانوں ایہہ کنٹینٹ جیہڑا نا چنگا نہیں لگدا۔ ٹھیک اے، تسی فنی اپنا ویڈیو بناندے او تے کوئی اینا کو تہاڈا کوئی چنگا کنٹینٹ نہیں ہوندا، بیہودہ قسم the content ہوندا جیہڑے وی تسی کوئی ویڈیو بناندے او۔ تے اپنے کنٹینٹ نوں چینج کرو، شغل میلہ لاؤ، کوئی گل نہیں، لیکن پھپھیاں دے مقدس رشتے نوں جیہڑا اے نا، ایہنوں خراب نہ کرو۔ ساڈیاں وی پھپھیاں نیں، اسی اپنی پھپھیاں نال بڑا پیار کرنے آں، اپنی پھپھیاں دا منہ متھا چمنے آں، ہتھ اسی چمنے آں۔ لیکن جس طرح تسی پھپھیاں نوں پیش کرن ڈئے او نا کہ پھپھو دی لاہ پھاہ کے رکھ دے او، تے میں کہنا سلام اے اس پھپھی نوں جیہنوں تسی ٹارگٹ کردے او نا، تے اوہدے بچیاں دی ہمت تے جرأت نوں سلام اے کہ اوہ تہاڈے نال گل نہیں کوئی کردے کوئی وی، تے یا تسی آپس دے وچ ملے ہوئے او۔ لیکن چونکہ بحیثیت مسلمان تے بحیثیت پاکستانی ساڈے آہ رشتے جیہڑے نیں نا، بڑے پیار والے رشتے نیں۔ تے ایہناں رشتیاں نوں خراب نہ کرو۔ ایہناں دی بے حرمتی تے ایہناں دے نال جناب ایہہ جیہڑے چالاکیاں نیں نا، ایہہ پھپھی جیہڑی ہوندی اے نا، ایہہ جناب بڑی اک قیمتی اثاثہ ہوندی اے۔ ایہہ جس طرح تسی ایہناں دے خلاف ویڈیو بناندے نا پھپھیاں دے، اک ویڈیو میرے کہن تے اک ویڈیو جیہڑی اے نا اپنی بھین دے خلاف انج بناؤ نا، اک ویڈیو اپنی ماں دے خلاف بناؤ، اک ویڈیو اپنے باپ دے خلاف بناؤ، تہانوں پتہ لگے۔ ماں دے بارے وچ تے تساں بڑیاں اپنا جناب ماں دے شاناں پڑھ چھڈیاں نیں، تے پھپھی اینی بھیڑی تہانوں لگن ڈئی اے۔ اس توں بعد کل نوں تیرے بچیاں دی وی پھپھی بننی اے، تیری بھین بننی اے۔ تے جدوں تیرے بچے تیری بھین نوں کہن گے کہ ساڈی پھپھی جیہڑی اے اوہ ایسے طرح دی اے، ساڈی پھپھی جناب گھر چ جھگڑے پیدا کردی اے، اوہ کہندے پھپھو لوسو، لوسو، تے دس تیرے تے کی گزرے گی، تیری ماں تے تیرے پیو تے کی گزرے گی؟ تے ایس واسطے میرا مشورہ جناب کہ ایہہ کنٹینٹ جیہڑا نا چینج کر کے تے کوئی ہور کنٹینٹ جیہڑا نا پیش کریا کرو، جیہدے نال کسے نوں کوئی رہنمائی ملے، کسے نوں کوئی مثبت پیغام جیہڑا نا اوہ جائے۔ امید کراں گے جی تہانوں ساڈی اج دی ویڈیو چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے تاکہ علی بھائی تک پہنچے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں کر دیو سبسکرائب، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔